اور نبی دا صحابی یہ نام حضرت صوبان رضی اللہ تعالیٰ نو آندے منو آخرت یاد آ گئی اللہ دے نبی جی میری آنکھاں چھم چھم برسن لگ پئیاں میں سوچیا جدو دنیا دے ہوتے پریشان ہونے نا تے اللہ دے نبی دا دیدار کری دے ساری دنیا دے غم ہی بھول جاندے نے تے میں دل اندر سوچیا اللہ دے پاک نبی دی عظمت بڑی اونچی ہے شان بڑی اونچی ہے جنت دے اندر اللہ دے نبی اونچے مقام چ ہون گے تے اسی تھلڑے مقام چ ہوواں گے تے کیویں اللہ دے نبی دا دیدار تے کیویں اللہ دے نبی دی زیارت ہویا کرے گی صوبان آ کے اپنی پریشانی میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے پیش پیا کردا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے صوبان پیارے پریشان ہون دی ضرورت کوئی نہیں قرآن پڑھنا چاہنا ماں میرے آقا علیہ السلام نے فرمایا من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا او فرمایا جیڑا اللہ رسول دی تابعداری کردا ہے اللہ آندے نے اساں او دے تے انعام کرانگے سبحان ٹینشن نہ لئی میرے آنکھیں لگدا رہی رب دی گل مندا رہی رب دے پیغمبر دی گل مندا رہی اللہ دے نبی جی فائدہ کی ملے گا فرمایا فاولائک الذین انعم اللہ علیہم من النبیین فرمایا کل قیامت والے دن جڑا اللہ رسول دی گل من کے آیا ہوئے گا فرمایا رب انہوں نبیان دا ساتھ عطا کر چھڑے گا